وسلم نے غلام و کریم نبی نال محبت کرنے والے ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال محبت سرکار دے نال پیار اس بندے نو نصیب ہو جائے گا اس بندے دی دنیا دی اعلی قیامت والے دن اس بندے دی ٹوراں وکھری ہون گیاں میاں محمد بس رحمت اللہ تعالی علیہ آپ نے بڑی سونی گل کیتی ہے آپ فرماندے نے جے تو چاہنا ہے آخر تک سارے آنکھوں سبحان اللہ آپ فرماندے نے جے تو چاہنے او وحدت رب دی تے تو مل مرشد دیا تلیا او مرشد نظر کرم دی چکر سے ہو کڑوے سنے اے دل دی اکلی جنہ لوگاں نے میرے کریم نبی نال پیار کیتا ہے رسول اللہ نال محبت کیتی ہے انہاں لوگاں وچوں ایک نام جناب حضرت سعد بن نبی وقاص دا حضرت سعد بن نبی وقاص میرے کریم نبی دا کلمہ پڑھا میرے ول دیکھو یار حضرت سعد میرے کریم آقا دا کلمہ پڑھیا ہے رسول اللہ دی محبت دا پتہ جو اپنے گلے وچ پایا ہے نا حضرت سعد دی ماں نے کھانا چھڑ دیتا ہے آپ نے پینا چھڑ دیتا ہے کتنے دن گزر گئے جناب سعد کہندے نے او میری ماں تو کمزور ہوندی جا رہی ہے تو کھانا پینا کیوں چھوڑ دیتا ہے حضرت سعد دی ماں کہندی ہے او سعد نبی پاک دا کلمہ چھڑ دے رسول کریم صلی اللہ علیہ وسلم دی محبت دا پتہ اپنے گلے وچوں اتار دے حضرت سعد کہندے نے میری ماں گل سن لے تو کہنی ہے نبی پاک دا کلمہ چھڑ دے لیکن میری گل سن لے آپ نے فرمایا میری ماں 1000 باری پیدا ہو 1000 باری مر مینوں ایڈی تیری پرواہ نہیں پر میں محمد دا کلمہ کدی چھوڑی نہیں مسکرا کے کہہ دو سبحان اللہ میں مصطفیٰ کریم دا کلمہ نہیں چھوڑ سکتا مسلمان بھائیوں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نال محبت کرنے والے ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم نال محبت کرنے والے ہو میرے آقا کریم نال پیار کرنے والے ہو پھر اے او سعد بن نبی وقاص ہے مامو جی ابو بکر کہندا سونیا میرے ماپے تیرے اوتے قربان جاون عمر کہندا سونیا میرے ماپے تیرے اوتے قربان جاون عثمان کہندا سونیا میرے ماپے تیرے اوتے قربان جاون حلیمہ دیاں بکریاں کہندیاں نے سونے اسی طرح تو قربان جا دیئے لیکن آمنہ دلال جڑائے نا حضور حضرت سعد نو کہندے نے او سعد دنیا میرے ہوتے اپنے ماں باپ قربان کر دیئے لیکن محمد تیرے ہوتے اپنے ماں باپ قربان کر اے وجہ کی ہے سعد بن نبی وقاص نے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھیا حضور دی محبت دا پٹا اپنے گلے وچ پایا تے عاشق رسول دی روح تڑپے سے بڑی سونی گل کی تھی او کہندا کیے جے آنکھوں تے چھڑ سا میں دنیا ساری اللہ دا نام جے بول پو سبحان اللہ جے آنکھوں تے چھڑ سا میں دنیا ساری جے آنکھوں تے چھڑ سا میں دنیا ساری محمد نو چھڑ کے گزارا نہیں ہونا جے آنکھوں تے چھڑ سا میں دنیا ساری حضرت سلطان باؤ